اچھا۔ چیک کرو۔ جی۔ چیک کرو۔ چیک کرو بھائی، چیک کرو۔ کہتے ہیں وہ کرتے ہیں، جو کہتے ہیں وہ کرتے ہیں۔ بس ایہہ گل۔ Check it, check it. کردے پئے آں۔ مبارک ہو، مبارک ہو، مبارک ہو، مبارک ہو۔ ایہہ آپ کی لائیو چل رہا، او آ گئی میسج، ادھر تنو والی آ گئی۔ میرا بھی آ گیا۔ میسج آ گیا۔ تو آپ اس کو کلک کیوں نہیں کر رہے؟ شو منٹ نہیں ہو رہا۔ کر لیا ہوا ہے۔ شو منٹ کیوں نہیں ہو رہا؟ I don't like. ایک بندہ آ گیا۔ وندنا شرما صاحب تشریف لا چکے ہیں جی، اور کامران حسین بھی۔ وعلیکم السلام۔ ہاں جی، کیویں آئے بیٹھے ہو؟ جی؟ کیویں آئے بیٹھے ہو؟ چاول ونڈیندے پئے نیں، اوہ لینا ہے، لیکن ہالے دم لگا ہویا دیگ نوں۔ میری گل سن۔ تسی جتنے وی ایتھے دھمالاں پا لو، جیویں وی رل کے بیٹھے رہو، فوٹو چھکا لو، موبائل ہتھ چ رکھ، دیگ داتا صاحب ہی ونڈینی نے۔ دم اتھے ہی پٹاونا۔ دم اتھے ہی پٹاونا۔ تہاڈے ذہن بھائی جانو، دیگ دے مگر ہے، چاول بھاویں تسی کدے ہی ونڈو۔ کی مکالا کراونا ای؟ نہیں۔ کہ دیگ ہی سر گھتنا ای؟ دیگ ونڈیونی ویکھنی ہے۔ ہیں؟ دیگ ونڈیونی ویکھنی ہے۔ ساری زندگی ایہو ہتھ ہی تیرا رہیا۔ کامران حسین، وعلیکم، وندنا شرما۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام رانا۔ شبیر جان، او ہم سب کی جان، رانا شبیر جان۔ بھائی جان، آپ نے یہاں پہ آنا ہے۔ یہ آپ کی ڈیوٹی پہ۔ رانا صاحب، کی حال چال ہے؟ تے میں گیا کہ نہیں؟ سر، کیا حال ہے جی؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ تسی بیٹھو، اوتھے آؤ۔ ہاں جی، میں آیا جی۔ نادم ملک صاحب، آپ ادھر۔ تنویر عباس صاحب، ادھر آ جاؤ۔ میں آں وچ۔ جزاکم اللہ احسن الجزا۔ اے تھوڑا جیہا فیر۔ بس۔ چلو۔ آواز دا پہلے چیک کر لو۔ السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ڈاکٹر صاحب، کی حال ہے جی؟ ہاں، بس صحیح ہے۔ اے آواز تھوڑی، لیکن مزمل LPC ماں، السلام علیکم، اسلام آباد۔ آواز اپنی بند کر دے۔ آواز اپنی بند کر دے۔ ہاں، کردا پیا بند۔ وندنا شرما، ویڈیو تہاڈی آ رہی ہے۔ بالکل۔ تے آواز کوئی نہیں آ رہی جی؟ آواز اے ہن لا۔ رانا شبیر جان، کیا حال ہے سرکار؟ میری جان، میرے لالا، ٹھیک ہو؟ طبیعتاں شبیعتاں ٹھیک ہن سرکار؟ اساں کیہا رانا شبیر صاحب، اے ساڈے واسطے بڑی خوش بختی ہے بھئی تسی ساڈے نال ٹچ ہوئے ہو۔ خاص کر کے اتنا اچھا لگا ہے، اتنا اچھا لگا ہے، اتنا اچھا لگا ہے کہ میں تہانوں دس نہیں سکدی۔ Welcome, welcome, welcome. میں خالد عباس صاحب، السلام علیکم واجد بھائی، خالد ملتان سے۔ میں نادیہ سے وہ گانا سنا دیں، غیراں کول بہہ جا۔ غیراں کول بہہ جا۔ جٹ گھڑیاں کول بہہ جا۔ اچھا، اچھا، دو گھڑیاں کول بہہ جا۔ پہلے وعلیکم السلام خالد عباس صاحب، تہاڈی فرمائش پوری۔ وندنا شرما صاحب، ہم فون سیدھا پکڑ کر رکھے ہیں، پر آپ کی ویڈیو لمبائی میں ہے۔ ہاں جی۔ روٹیٹ نہیں کیتی؟ روٹیٹ ہی ہے۔ اوکے ہو گیا۔ اے تسی موبائل ایہہ رکھ لو، ایتھے، ایہہ رکھ لو۔ ہاں جی۔ ثواب اس نے، کوئی نہیں مسئلہ۔ جی، جی، انج ہی کر۔ انج رکھ لو موبائل۔ ویسے اصل چ نا، موبائل ہی سدھا رکھو نا، تے مڑ میں وچ کوئی نہیں آندا، مڑ اکلی نادیہ جیہڑی ہے، چوں بندیاں دا جگہ گھیرتی ہے۔ یہ وہ ہوا ہے جو جگہ گھیرتی ہے اور وزن رکھتی ہے۔ مینوں بدن کے خدا کیسے بولتا ہے؟ اللہ دے رسول نے جس ویلے دعوت تبلیغ دتی تے کعبے دے وچ 360 بت ہن۔ اوہ 360 جیہڑے بت ہن نا جی، میرا سر کٹیندا پیا نے جی تھوڑا جیہا۔ اچھا، 360 بت ہن، انہاں آکھیا جی تہاڈا جیہڑا خدا ہے نا، تسی وی اوہ لیا کے رکھ سٹو تے اسی اوہدی وی عبادت شروع کر دیساں۔ اللہ دے رسول نے آکھیا اوہ کوئی وجود نہیں رکھدا، اوہ بت نہیں، اوہ وحدہ لا شریک ہے۔ بہترین ہے، بہترین ہے بھائی، آ جاؤ، بہترین۔ تے اوہ وحدہ لا شریک ہے اور اوہ جسم نہیں رکھدا، اوہ وجود نہیں رکھدا، اوہ لا مکان ہے۔ تے لوگ بڑے حیران ہوئے بھئی ایہہ کس طرح دا خدا ہے بھئی جس دا وجود نہیں، جیہدی زبان نہیں، جیہدے ہتھ نہیں، جیہدے پیر نہیں۔ تے اوہ لوکاں ویکھیا بازار دے وچ اک اللہ دا مخلوق، اللہ دی مخلوق، اللہ دی مخلوق چ سب توں پاک باز بندے، اولاد رسول نوں شام دے بازار وچ نوک سنا تے تلاوت قرآن مجید کردیاں۔ تے اوہ اس دی طرز بیانی، اوہ جیہڑا منظر ہے، اوہدی میں ترجمانی کیتی بھئی بن بدن کے خدا کیسے بولتا ہے، شام کے بازار میں شامیوں نے دیکھا۔ بن بدن کے خدا کیسے بولتا ہے، شام کے بازار میں شامیوں نے دیکھا۔ ارے پینے والے مر گئے، پیاسے زندہ رہے، معجزہ یہ علقمہ کے پانیوں نے دیکھا۔ ماشاءاللہ۔ Thank you, bundle of thanks. آئے بھائی کاشف نال گل کریا، کی آکھنا چاہ رہے تے نہیں دے۔ تے میں دعوت سخن دینا بھائی تنویر نوں، بھئی نعت رسول مقبول۔ Thank you بنڈا۔ شفقت ریا صاحب، بڑی مہربانی۔ چوہدری واجی، اوئے، I love Malangi, where is Malangi? Malangi کل ہوسی انشاءاللہ تعالیٰ۔ اپنے ساتھ کے ساتھ۔ آپ جو ہے، ہاں؟ اپنے جو بندوں کو نہیں، نہیں، صحیح، صحیح۔ بڑا لجپال علی، او بڑا لجپال علی، لگیاں نبھا جاندا اے۔ بڑا لجپال علی، جو لگیاں نبھا جاندا اے۔ جیندے کول توں سڑدا ایں، جیندے کول توں سڑدا ایں، او عرشاں دے راہ جاندا اے۔ بڑا لجپال علی۔ او سوہنا میرا پیر غازی اے، جیندے تے سوہنا میرا پیر غازی اے، جیندے تے بی بی زہرا راضی اے۔ او سوہنا میرا پیر غازی اے، جیندے تے بی بی زہرا راضی اے۔ او اپنے گھر دے بندیاں نوں، او اپنے گھر دے بندیاں نوں قلندر بنا جاندا اے۔ بڑا لجپال علی، جو لگیاں نبھا جاندا اے۔ بڑا لجپال علی، جو لگیاں نبھا جاندا اے۔ جیندے کولوں توں سڑدا ایں، جیندے کولوں توں سڑدا ایں، او عرش دے راہ جاندا اے۔ بڑا لجپال علی، جو لگیاں نبھا جاندا اے، بڑا لجپال علی۔ او سوہنا میرا مولا علی، نواباں دا نواب علی۔ سوہنا میرا مولا علی، نواباں دا نواب علی۔ حسن حسین تے غازی تے، حسن حسین تے غازی تے، او کم چلا جاندا اے۔ بڑا لجپال علی، جو لگیاں نبھا جاندا اے، بڑا لجپال علی۔ نعت۔ نہیں، اج قصیدے پڑھن۔ ہور پڑھ لو، نعت پڑھ۔ موبائل آپشن کوئی خراب ہے، وچوں جس ویلے تصویر آندی ہے۔ ادھر، ادھر۔ نہیں، نہیں، ہن صحیح۔ اک میں نہیں ان پر قربان زمانہ ہے، اک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے۔ جو رب دو عالم کا محبوب یگانہ ہے۔ کل پل سے ہمیں جس نے اس پار لنگھانا، کل پل سے ہمیں جس نے اس پار لنگھانا ہے، زہرا کا وہ بابا ہے، حسنین کا نانا ہے۔ زہرا کا وہ بابا ہے، حسنین کا نانا ہے۔ آؤ در زہرا پر پھیلائے ہوئے دامن، در زہرا پر پھیلائے ہوئے دامن، ہے نسل کریموں کی لجپال گھرانہ ہے۔ ہے نسل کریموں کی لجپال گھرانہ ہے۔ اک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، ماشاءاللہ۔ دیکھا کوئی نہ معجز نما پنج تن کے گھرانے سوا، جن کے ہاتھوں میں پتھر بھی بولے، راز توحید کے کس نے کھولے، کون سورج ہے دیتا ولا پنج تن کے گھرانے سوا۔ اور یہ شمس و قمر چاند تارے، خاک نعلین کے صدقے سارے۔ یہ شمس و قمر چاند تارے، خاک نعلین کے صدقے سارے، کس نے شق القمر تھا کیا پنج تن کے گھرانے سوا۔ اور کون شیر خدا مرتضیٰ ہے، کس کا بھائی حبیب خدا ہے؟ کون شیر خدا مرتضیٰ ہے، کس کا بھائی حبیب خدا ہے؟ کس نے قاتل کو شربت دیا پنج تن کے گھرانے سوا۔ اور دین حق کو محبت سے پالا۔ ایہہ اوہ چیز ہے۔ چلدی پئی، آواز چلدی پئی۔ اوہ بندے نال نے۔ موبائل تیرا کدے، لے، اینوں انج رکھیے نا۔ چلو۔ بسم اللہ۔ اے آیا نہیں کھلوتا۔ کل تہاڈی ٹینشن نہیں دور کریساں، سٹینڈ چا ریساں موبائل۔ کٹیا کوئی نہیں، ادھروں بند ہے۔ ہاں، نہیں، ایہہ تے نہیں۔ ہاں۔ چلو، شکر ہے۔ آ ایتھے بیٹری رکھ لو نا بھائی۔ ابوبکر شہزاد صاحب وی تشریف لایا ہے۔ تھلے رکھو۔ میں کیا آہندا پیا ہوں بھائی، کافی ٹائم ہو گیا۔ ایہہ اگوں آیا میں لگ۔ ہاں بھائی، کافی ٹائم ہو گیا۔ ایتھے سارا زیادہ کیبل ہوندا پیا وچ۔ ایتھے رکھنا نہیں نا، اوہ انہاں دی بیٹری لو ہے، میں کی کراں؟ خیر ہے، شکلاں تے فیر آندیاں نیں۔ ارشد، اگے ہو جا تھوڑا جیہا۔ تھوڑا اگے ہو جاؤ نا یار۔ ہن ٹھیک ہے۔ ہاں، بس ایویں رکھی ٹیبل پیا۔ بس۔ اوکے۔ ارشد وچوں کٹیندا پیا۔ نہیں، نہیں۔ نہیں، نہیں، ہن آندا پیا۔ ہن صحیح ہے تے ہن ادھر وی، ادھر نہیں صحیح آ۔ دین حق کو محبت سے پالا، دے کے اکبر حیدری کو سنبھالا، 6 ماہ کا مجاہد دکھا، پنج تن گئے گھرانے سوا۔ اور کس نے بیٹے سجا کے دیے ہیں۔ چلو کوئی نہیں۔ اے بھائی، ایہہ ویکھو، ایہہ نہیں نا ہٹدا پیا۔ ادھر روٹیشن آن تاں نہیں بھائی۔ آف ہے۔ نہیں، نیٹ چلدا پیا، ادھروں تاں آ رہی ہے۔ آ ویکھیا نا، LCD دے وچ اینج آنی چاہیدی، اوہ اینج سائیڈ تے ہے۔ کوئی نہیں خیر۔ یعنی کہ ایہہ لینڈ سکیپ تے چلدی پئی ہے نا۔ جی۔ لائیو اصول عموماً چلاندے نیں اس طرح پورٹریٹ تے۔ جی چوہدری واجد صاحب، بالکل، اسی ویڈیو دے وچ تہاڈا ناں لیساں ہے تے ملنگی نال ویساں ہے، بھئی تہاڈے فین ہیں۔ چلو۔ تے اس دا نال اس کرسن، ضرور تہاڈے نال اس کرسن جی۔ اسی لائیو تے بہن دا مقصد یا اسی وی اپنی ویڈیو دے اینڈ تے جیہڑے اپنے ویورز دا نام نامینیٹ کردے آں، مقصد ایہہ ہووے اسی انہاں نال ٹچ رہیے، کہ اپنے فینز جیہڑے نے اپنے ویورز نال ٹچ رہیے۔ تہاڈے عید دیاں خوشیاں دوبالا کرن کان لائیو دے پروگرام ہیں۔ تے اللہ تعالیٰ نے ماہ رمضان مبارک بہت مبارک مہینہ ہے، اور جتنے دن وی پئے ہن، اوہدی توبہ دے دروازے ہر وقت کھلے ہن۔ تے تہہ دل توں، سچے دل توں جیہڑے دو یا ترے روزے ہن، شب قدر آ رہی ہے، طاق راتاں آ رہی ہن، رب دی رضا نوں تلاش کرو۔ اللہ تعالیٰ دی ذات بخشن ہار ہے۔ اوہنوں روزیاں، نمازیاں دی کوئی نہیں محتاجی، اوہ صرف جس ویلے اوہدی رحمت جوش وچ آونی، تے اساں حقیراں تے کرم کر دینا اس۔ عبدالغفار واجد بھائی اور آپ کی پوری ٹیم کو سلام، thank you. ساڈے فین عبدالغفار اسلام آباد توں تشریف لائے۔ ملک نواز صاحب، thank you, bundle of thanks جی، بڑی مہربانی۔ عید مبارکاں ہو گئیاں جی۔ ایہہ دوسرا بھائی ابوبکر شہزاد صاحب، ساڈے فین نمبر 1 چکوال توں بلانگ کردے جی۔ ساڈے نال ہر وقت، ہر ویڈیو دے وچ، ہر لائیو دے وچ، ہر پل ساڈے نال ہوندے نیں۔ بنڈل آف thanks جی۔ پنجابی منڈا، واجد بھائی اور آپ کی پوری ٹیم کو سلام، thank you G, thank you Punjabi منڈا صاحب، بڑی مہربانی۔ سر کاشف کہہ رہے نیں کہ تسی نا تنویر والا جیہڑا فون ہے نا، ہاں جی، اس تے چلا دیو، کیونکہ انہاں دا اوہ نہیں ہوندا پیا، مطلب سکرین دے اوپر یار، اوہ انج انج آنی چاہیدی نا LCD۔ کوئی مسئلہ نہیں، انج آوے گی، کوئی پرابلم نہیں۔ ادھر نہیں جاندی پئی نا، اوہ اس لئی کہہ رہے نیں۔ ادھر کیویں نہیں جاندی؟ مطلب اسی ہن انج انج چلدی ہے نا LCD تے، اسی سدھے آنا ہے۔ ہاں جی۔ لیکن اوہدے اسی ایہہ پاسے پرنے ہوئے پئے آں۔ LCD تے ویکھ سکدے۔ ہن تنویر دے موبائل وچ لاگ ان ہی نہیں۔ ہاں جی۔ چینل تے لاگ ان نہیں ہوندے۔ تنویر دے موبائل وچ ہے لاگ ان۔ سر جی، چینل کوئی نہیں لاگ ان ادھر۔ ٹھیک ہے۔ تے فیر موبائل کسے تے ویکھ لو لائیو۔ ہاں جی، تسی موبائل تے ویکھ سکدے ہو۔ اور نادیہ ملک، راتی اک فین سانوں ریکویسٹ کیتی ہے، مینوں لگدا وندنا شرما صاحب آن تے welcome, thank you, bundle of thanks Punjabi منڈا صاحب۔ تے انہاں آکھ رہے ہیں، اور سٹار انٹرٹینمنٹ والے اگر سانوں ویکھ رہے ہیں تے عقیل حیدر صاحب تے کفیل حیدر صاحب، اسی تہاڈیاں ویڈیو ویکھ ویکھ کے اسی سکھدے پئے ہاں۔ جینوئن گل۔ میں اپنے ایڈیٹر نوں سرکار انٹرٹینمنٹ دیاں ویڈیو وکھیندا پیا، بھئی تسی ویکھو، بہت اچھا ہے کم ہے۔ میں انہاں ویڈیو وچ آپ وی کم کیتا ہے، out class editing, out class composition, کیا بات ہے جی۔ بڑی مہربانی ملک صاحب، تسی جیہڑا نا۔ بھائی، موبائل چینج کرنی، ایہہ سیٹ وغیرہ۔ نہیں، کوئی نہیں، خیر، ٹھیک ہے۔ اچھا، خیر ہے، ہن گزارا کرو۔ کل توں ان شاء اللہ تعالیٰ اسی تہانوں سدھے نظر اوکے ہو گیا۔ چودھری واجد صاحب، بڑی مہربانی، وڈا لو، thanks. Saqib سٹوڈیو۔ ہاں، ثاقب بھائی، میرا تہاڈے کول ٹیلی نار the number ہے، 0345 7871501۔ اوہ میرے کول موبائل گم ہو گیا۔ تے تیرے علاقے دے وچ اک بندہ ہے جی، تیرے پنڈ دا، ملازم اوہدا ناں ہے، جپا فیملی توں تعلق رکھدا تے ہے کملا سیانا جیہا میرے وانگوں۔ اوہ تسی میرے نمبر تے کال کر کے گیس کریا تہاڈے پنڈ دا کیہڑا بندہ ہے، اوہدے کول میرا موبائل تے ٹیلی نار دی سم ہے۔ بنڈل آف thanks جی، بڑی مہربانی جی، پینڈو منڈے آلیو، بڑی مہربانی۔ اور شفیق صاحب، السلام علیکم واجد بھائی، کیا حال ہے؟ خیریت ہے؟ آپ نے پہچان لیا، شفیق بول رہا ہوں دبئی سے۔ میری ریکویسٹ ہے، نادیہ سے وہ گانا سنا دے، میرا چن رنگ۔ ہائے ہائے۔ ریکویسٹ نہیں جی، تہاڈے حکم ہن جی، اسی بجا لیساں جی، ریکویسٹ نہیں ہوندی جی، فین دی وجہ توں اسی ہاں جی۔ تہاڈی مہربانیاں، تسی مطلب پردیس وچ بہہ کے سانوں، سب توں قیمتی چیز انسان کول اج کی ہے؟ ٹائم۔ اور اوہ تسی ٹائم سانوں دیندے ہو۔ اور اک ہور گل توں میں حیران ہویا کھلوتا، 20 بندے ویکھدے پئے تے لائک 8 ہے۔ میں کہیا ایہہ کرنا ہی نہیں تے بس اوہ مطلب ایہہ ہو جانا ہے۔ کم از کم برابر تاں ہووے ہی سہی نا۔ اس گل دی مینوں بڑی تکلیف ہوندی، پتہ ہے کوئی؟ اٹھ وچ، اٹھ بندے وچ نا میرے فینز آ جاؤ جلدی جلدی۔ کوئی ودھے ہن؟ چکوال اسی ہوساں جی، ابوبکر صاحب، کیوں نہیں چکوال آؤنا؟ نہ سنا جی، ایہہ نمبر نہ بند کر سٹیا۔ انج وی ہو جاندا۔ ہاں جی۔ جیویں پریمی دا روزہ کھلیا۔ پریمی دا فین نمبر 1 وی ہوندے نا، کدی کدی بہت آؤٹ کلاس فین ٹکردے نیں۔ اک فین سانوں ملے جی، اوہناں آکھیا جی افطاری ساڈے ول، میں پاکپتن شریف توں واپس آ رہیا ہاں تے رستے دے وچ اس کی آکھیا جی افطاری، بڑی اس ریکویسٹ کیتی، اسی تانگلے منڈی وگ گئے سی، اگاں گئے سی تے میں کہ بھائی 5 منٹ افطاری چ رہندے، اس آکھیا سارا بندوبست ہو جاندا ہے۔ ٹینشن نہیں لینی۔ 2 منٹ بعد بھائی صاحب میں مڑ پچھیا بھئی بھائی 2 منٹ رہ گئے، تے اس آکھیا ٹینشن نہیں لینی۔ اوتھوں لے لو اگوں۔ اتنا نہیں، اتنا نوں ٹائم ہو گیا۔ میں کہ بھائی مولوی بول پیا، اوہ اندر وڑیا، اس اک اوہدیاں چوکیاں، نمک دانی۔ نمک دانی، کسے وچ ہلدی، کسے وچ لون، کسے وچ چھینٹ پیا لی۔ اس کڈھی، اس آکھیا بھائی روزہ افطار کرو۔ اسے طرح ہی میں، کی ناں ہے، گلفام حسین، ساڈے سینئر اداکار اور پنجابی ڈرامے دی پہچان، گلفام دتو صاحب، اوہناں اک لطیفہ سنایا، بڑا آؤٹ کلاس لطیفہ، میرے بڑا دل نوں موہ لیندا اوہ۔ اس آکھیا میں کسے جگہ تے شو، تھیٹر وی کردے نا، تھیٹر کرن جا رہیا یار، نادیہ تے تنو دے درمیان میں انوالو ہوندا پیا، کوئی گل نہیں، میری تے 1 منٹ دی گل سن لو۔ اچھا، جس ویلے پٹنی کیا ہوا؟ اچھا، اسی نا جس وقت جی، جی۔ اس آکھیا اوہ بوتلاں شوتلاں سی، منرل واٹر لو سی۔ اس آکھیا تساں میرے ہوندے ذرا اتھے مل دا پانی پیو، میرے نال۔ اساں آکھیا مہربانی کر، سانوں لیٹ ہوندی پئی۔ اس آکھیا نہیں، میری غیرت گوارا نہیں کردی، تسی میرے بھائی صاحب، گل تے توجہ کریا۔ کاشف صاحب، تسی گل تے توجہ کریا۔ بہترین ہو گیا جی، بڑا ماحول بن گیا، فٹ ہو گیا صاحب۔ اچھا، اوہ نا پنجابی منڈا، اللہ آپ کو صحت دے۔ Thank you, bundle of thanks. اللہ تہانوں وی صحت دیوے۔ اللہ میرے سارے ویورز نوں میں مقدس دے صدقے صحت دے۔ اس آکھیا ساڈے ہوندیاں توں اتھوں پانی مل لے کے پیویں ساڈے نال۔ اس آکھیا یار لیٹ، اس اتنا مجبور کیتا، اس آکھیا کتنا ہے؟ اس آکھیا صرف 1 کلومیٹر ہے۔ اس آکھیا ٹھیک ہے۔ اوہ سکوٹر اگے اگے رکھ لیا، گڈی ساڈی مگر مگر ہو گئی۔ گھر گیا سے، اس آکھیا او فلانیا، اپنے چھوہر نوں سدیا، اس آکھیا بھئی زیادہ تکلف نہیں۔ اس آکھیا غیر میرے ول پے گئے۔ اس دوئے نوں سدیا، اس آکھیا جی ابا۔ اس آکھیا اور گل سن۔ اس آکھیا بھائی زیادہ تکلف اچ نہ پیا۔ اس آکھیا خیر تے ہی، میرے گھر بیٹھے۔ جس کول آ رہے، اس آکھیا کہ نلکا گیڑ تے بھراواں نوں پانی پیوا۔ ہائے، ہائے، ہائے۔ ملک ظفر ملک صاحب، جیندے رہو، تسی جیندے رہو جی۔ ثاقب سٹوڈیو، شکر موبائل سدھا کر لیا۔ ثاقب صاحب، تسی میری گل کوئی نہیں سنی۔ ملازم جپے ناں دا بندہ ہی نے تہاڈے پنڈ وچوں، تے اس کول میرا موبائل تے سم ہی نے۔ میں سم اس توں نہیں بند کرائی، مینوں پتہ لگ جاوے۔ تہانوں ویسے دسیے بھئی اوہ موبائل اوہ دتا ہویا نہیں، اوہ موبائل چوری ہویا۔ چوری ہویا ہے موبائل۔ موبائل چوری ہویا ہے۔ چلو یار، میری جیب چ ڈھے گیا سی، اسی اس رولے چ نہیں سی پاؤندے۔ آ گئی سمجھ؟ میری ذہن تو موبائل۔ باجی، یقین کریں، میں آپ کا کوئی ڈرامہ مس نہیں کرتا۔ شفیق صاحب کہہ رہے ہیں۔ جی، thank you so مچ۔ خاص کر آپ کی اداکاری جب کم عقلہ بنتے ہو، مجھے بہت پسند آتی ہے، اور نادیہ کی بھی اداکاری بہت ہی زبردست ہے، اور سمرن کی بھی۔ Thank you. جی، میں پہلے ہی thank you کر دتا، مینوں پتہ ہے۔ توں کیوں چھوئے نے ماڑی نوں؟ اور ساڈی اج دی سیٹنگ ہو رہی ہے، کدی میں مس ہو جاندا، کدی اچھو غریب the number لگ جاندا۔ تھوڑا تھوڑا کری آ گیا وا نا۔ ہاں، تھوڑا جیہا آ گیا وا نا۔ ہاں، تھوڑا جیہا مہربانی کرو نا۔ ہن تہاڈی سیٹنگ خراب ہو جانی ساری۔ استاد اتھے آ جاسن۔ ہن اسی استاد کول جا کے سیٹنگ خراب کر لوڑی۔ ہاں؟ ہن ویکھو بھائی۔ خدا حافظ، نماز تراویح پڑھنی ہے۔ شفقت ریاض صاحب، thank you. بڑا فین۔ ثاقب سٹوڈیو، سن لی ہے جانی، اوکے ہو گیا، سن لی ہے تو پھر ریپلائی میں موبائل آنا چاہیے۔ ہائے، پھر چینجنگ۔ ابوبکر شہزاد، پلیز، آپ کیا کہہ رہے ہیں؟ اوکے ہو گیا جی۔ بنڈل آف thanks Nadia ملک صاحب۔ چن رن دا کسے فرمائش کیتی ہے؟ فرمائش کیتی ہے۔ استاد تو اوکھے لگ جاسے۔ ہائے، سناؤ۔ ٹھیک، تسی سناؤ، ہور کرو۔ پیر اتے نہ ماری کرسی۔ چن رن دا۔ چن دی گل ہوئی، چن رن دا۔ سر جی، تسی وچوں آؤٹ ہو۔ میں آ جاساں، توں جیسے شروع کرنا ہے نا، میں آ جانا، میں چاہنا آ جانا۔ ہاں، بس ٹھیک ہے، اتھے رہو، جتھے ہن کھلوتے ہو۔ بس ٹھیک ہے۔ چلو، پرات چکو۔ اٹک نوں۔ ہاں جی۔ اوئے چن رن دا اے، ہائے۔ اوئے چن رن دا اے، وسے پیا شہر بوہانہ، اتھے میرا چن رن دا اے۔ اوئے چن رن دا اے۔ اے کدھر تے کیہڑی تار، اے کدھر وگ گیا؟ او تاں صحیح ودا ہے۔ اچھا۔ میں چپ کر گیا جی۔ نہیں، ہن بولنا ہی، ہن میں تینوں بلانا ہے۔ ہاں۔ او نہیں، ویسے موبائل تھوڑا او کیمرے دی وی سیٹنگ نہیں ہوئی تے کدی کدی ہو جاندا۔ قیصر مان کاشف صاحب کہہ رہے نیں دبئی چوں بھئی تنو صاحب بڑا ارمان ہے۔ جی ضرور ہے جی۔ مہربانی کر کے ثاقب سٹوڈیو۔ ثاقب بھٹی صاحب، اوکے ہو گیا واجد نے۔ دو بول۔ اوئے، پرات رہن دو۔ اوئے، میں کس طرح پیا؟ چن رن دا اے، وسے پیا شہر بھوانہ، اتھے میرا چن رن دا اے۔ اوئے چن رن دا اے، وسے پیا شہر بھوانہ، اتھے میرا چن رن دا اے۔ سانوں سنگت انوکھی ڈھئی اے، او وچوں جدن دی پل بن گئی اے۔ او چن رن دا اے، وسے پیا شہر، اتھے میرا چن رن۔ رہن دو یار، ساہی وچ شیطانی ایسی کردا ہے۔ اچھا، گل سن، شیطان تھوڑے دور ہو جا یار، ماہ رمضان وچ ڈٹے ہو۔ دو گھڑیاں کول بہہ جا، کہندی اے رات رہ جا۔ دو گھڑیاں کول بہہ جا، کہندی اے رات رہ جا۔ جدوں جان دا توں کہنا اے، رک جاندیاں نیں ساہواں۔ مر نہ جاواں، مر نہ جاواں، مر نہ جاواں، مر نہ جاواں۔ دو گھڑیاں کول بہہ رنگیاں وے، رنگ تیڈے وچ رنگیاں وے۔ عاطف رضوان صاحب، کوئی نہیں رسپانس دینا، بس کسے دی فرمائش پوری ہوندی پئی اے، اوہدی وجہ توں اساں تہانوں ویکھیا کمنٹس تہاڈا، ویلکم جی ہو گیا۔ اور پنجابی منڈا صاحب، بنڈل آف thanks, بڑی مہربانی، تہاڈی نوازش ہے۔ رضوان کاشی، السلام علیکم۔ وعلیکم السلام، جانی کی حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت شبیعت ٹھیک ہے؟ شفیق صاحب آکھ رہے ہن بھئی چن راندا اسی مڑ سنا دیساں، تہاڈی فرمائش تے۔ آہندے نیں بھئی تنو ڈھولکی وجاوے تے نادیہ ملک گانا گاوے۔ بالکل اسے طرح ہی ہوسی۔ تے جی جی پی ایس، اسلم واجد بھائی، اتنے کم وسائل میں بہت بہترین team work. Thank you, bundle of thanks. تعریف کے قابل واجد بھائی، اگر آپ اپنا ایزی پیسہ نمبر سینڈ کر دیں تو آپ کی ٹیم کے لیے کچھ عیدی بھیجنی ہے۔ ایہہ میسج دوبارہ پڑھیا جی، بہت مہربانی۔ فرام اسلام آباد۔ ایہہ میسج دوبارہ پڑھیا۔ کیوں آیا؟ نہیں، ویسے نا، ساڈی جیہڑی ہے نا عید، ایہہ میسج آیا نے، ایہہ میسج ہے جیہدے نال ساریاں دے منہ تے خوشی آ گئی۔ مینوں تے چپ لگ گئی ہے، بھئی پتہ نہیں ہن کی ہونا ہے، کیہڑے ٹائم آنی ہے تے کیہڑے ٹائم نہیں آنی۔ ایہہ وی وچ لکھیا ہویا ہے، ویکھو استاد جی۔ نہیں، نہیں یار، پتہ کی، ساڈی عیداں جیہڑیاں نیں، ساڈی عیدی، تہاڈے چہرے تے مسکراہٹ آ جاوے۔ جی، بالکل۔ ساڈے کسے گل نال، ساڈے کسے حرکات و سکنات نال تہاڈے چہرے تے مسکراہٹ، تسی دنیا دے غم، چلو 2-4 منٹ واسطے ہی بھل جاؤ، تے اس توں وڈی ساڈے کول گل کوئی نہیں۔ تسی ساڈا نمبر لکھ لو جی، ثواب اس لے۔ 0321 6459350۔ یار، ایہہ بعد وچ لکھا لیساں، پہلے انہاں نوں آکھو تاں چھوڑ تاں دیو پئی۔ 0321 6489325۔ ثاقب سٹوڈیو، ثاقب سٹوڈیو پتہ ہے کون ہے نادیہ؟ جی۔ تیرا سب توں پہلا کیمرہ مین۔ واہ۔ ثاقب بھٹی فرام ٹالی نگینی۔ جی۔ یاد آیا؟ ہاں جی، میں ویکھ وی رہی ہاں۔ واہ، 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 کیا بات ہے۔ جی، بھٹی صاحب، جی۔ ٹھیک ہو؟ جے سمجھیا ہوندا پیار ساڈے نوں، اج سانوں زندگی کڈھ کے نہیں جاندی۔ نادیہ کو بولو یہ گانا سنائے۔ کیہڑا گانا ہے؟ جے ایتھے آہندا ہے، جے سمجھیا ہوندا پیار ساڈے نوں، اج سانوں زندگی۔ جے سمجھیا ہوندا اوہ پیار ساڈے نوں، تے اج سانوں زندگی چوں کڈھ کے نہ جاندی۔ چھڈ دلا رو نہ بیگانیاں دے لئی ہوندی، اپنی تاں تینوں کدے چھڈ کے نہ جاندی، ہائے چھڈ کے نہ جاندی۔ آندا مینوں پورا ایہہ گانا ہے، لیکن تہاڈی جیہڑی فرمائش ہے نا، اوہ اچانک آ جاندی ہے، تے اس واسطے اسی اوہ نہیں پوری کر۔ اتنا نہ یاد آیا کرو، سو نہ سکیں۔ اتنا نہ یاد آیا کرو، سو نہ سکیں۔ صبح سرخ آنکھوں کا سبب پوچھتے ہیں لوگ، کاش تیرے عشق میں لیلام ہو جاؤں، کاش تیرے عشق میں لیلام ہو جاؤں۔ آخری بولی تم لگاؤ، تیرے نام ہو جاؤں، کاش تیرے عشق میں لیلام ہو جاؤں، کاش تیرے عشق میں لیلام ہو جاؤں۔ Thank you, bundle of thanks, طلعت علی صاحب، بڑی مہربانی۔ اور دبئی چوں قیصر رحمان کاشف صاحب ہن، کہندے ساڈی واسطے مہربانی کر دیو۔ جی، جی۔ اور لیکن اس توں پہلے بھائی عاطف رضوان صاحب دی اک فرمائش ہے، اساں اوہنوں چھوڑیا۔ بھائی شفیق صاحب دی فرمائش ہے اور عاطف رضوان صاحب دی، ملک نادیہ صاحب۔ پانی تر جاواں، اوئے توں تاں میری زندگی اے، تینوں چھوڑاں تے مر جاواں۔ میز تے نوٹ پیا اے، او جیندے پچھے جگ چھڈیا اے، او چھڈ چنیوٹ گیا۔ بہوں چلیا تیتھوں بھائی۔ بھئی، ایتھوں نہیں چلیا، ایہہ ماہیا ہے۔ اچھا، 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 اس کسے ہاں جی، اچھا۔ او کسے کول ماہیا ایہہ ہے نا جیہڑا۔ چنگا ماہیا ہے جیہڑا۔ ہاں۔ اساں اونوں چھوڑیا اے۔ دل اوہدا توڑیا اے۔ اساں اونوں چھوڑیا اے۔ دل اوہدا توڑیا اے۔ ساڈی مجبوری ہئی، چھوڑنا ضروری ہئی۔ او بے وفا نہیں، او اسی بے وفا، اساں اوہنوں چھوڑیا اے، دل اوہدا توڑیا اے۔ دل اوہدا توڑیا اے۔ اوہدا ہن سامنا کر جو سگیندا نہیں، اسے کان اپنے گھروں نکلیندا نہیں۔ او تاں نبھاؤ ہئی، ساڈے بارے چاؤ ہئی۔ او تاں نبھاؤ ہئی، ساڈے بارے چاؤ ہئی۔ او بے وفا نہیں، او اسی بے وفا ہاں۔ اساں اوہنوں چھوڑیا اے، دل اوہدا توڑیا اے۔ ہتھاں چوں کھڑا بیٹھیاں بس لالے۔ ہکا اس گل دا ڈھیر ملالے، بہوں پچھتاندے ہاں، روندے بس راہندے ہاں۔ بہوں پچھتاندے ہاں، روندے بس راہندے ہاں۔ او بے وفا۔ چلو چلا دیو۔ رہن دے۔ اک واری اللہ حافظ آکھو جا۔ ہاں، نہیں، نہیں، اجازت مانگنی چاہیے۔ اور اسی کر دے۔ میں جاؤں۔ اک فرمائش ہے جی، دبئی چ ساڈے فین ہیں جی۔ کاشف صاحب۔ قیصر بن کاشف صاحب۔ انہاں دی فرمائش ہے جی، او پہلے پوری کر لئیے، اس توں بعد اجازت لینے آں۔ چل گئی ہے۔ اچھا، جیہڑا ہے نا، میری سنگت کریا ہے۔ اے بھائی، تسی بھائی، آپ جیہڑے نا، میں کتے ہور دے، او جیہڑا نمبر ہے، او سچا ہے۔ ہاں۔ پیسے آ گئے۔ ماشاءاللہ۔ واؤ۔ کنے آئے؟ ہیں؟ کنے آئے؟ ایہہ دسنا ضروری ہے؟ ہاں، تے ساری ٹیم دی عیدی ہے نا۔ او تے ٹھیک ہے، لیکن ہن اتنے بندے دسی۔ نہیں، نہیں، دسو تسی۔ 10,000۔ 10,000۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ، کیا بات ہے، بہت کیا بڑی مہربانی جی۔ ایدھر منہ کر کے آنا، بڑی مہربانی جنہاں پیسے گھلے۔ جی، thank you so much. کیا بات ہے تہاڈی یار۔ فین اچھے وی آندے۔ بھائی جان۔ حبیبی، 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 ایہہ دبئی چ کوئی کہہ رہیا ہے، قیصر مان کاشف صاحب۔ مل کے نہ ٹریو ڈولا وے، ایہو۔